اوکے جی۔ ہے نا؟ ہن لوکاں نے اوہ وی گلاں سن لئیاں جیہڑیاں اسیں پہلے کر رہے ساں۔ تے اچھی گل ہی سی نا۔ ہاں۔ جیہڑی اسیں اوہناں نال شیئر کرنی سی نا پہلے گل۔ لائیو والیا۔ مارنے جوانیاں۔ آہو، تسیں ساڈیاں اوہ وی گلاں سن لئیاں جیہڑیاں آف کیمرا سی۔ ہاں۔ دیکھیا اسیں تہانوں کنا برا بھلا کہنے آں۔ دیکھیا اسیں اندروں کنے برے۔ دیکھیا اسیں اندروں کنے پلیت آں۔ ہاں۔ میں استاد نوں کہہ رہیا سی کہ استاد جی، آہ کی آ؟ انجیر، تازہ انجیر۔ اچھا بھئی، استاد ایہہ دس، انجیر پھل آ کہ ڈرائی فروٹ آ؟ یعنی پھل، فروٹ آ یا ڈرائی فروٹ آ؟ فروٹ ہے بیسیکلی۔ ہیں؟ ہر ڈرائی فروٹ وی تے فروٹ ہے نا۔ جنہاں نوں اسیں ڈرائی فروٹ سمجھنے آں نا لوکل، بادام، اخروٹ، اوہ زیادہ تر نٹس نیں، اوہ فروٹ نہیں گے۔ ایہہ فروٹ ہے بیسیکلی، جیہڑی انجیر ہے نا، ایہہ فروٹ آ، پھل آ۔ اچھا جی، اسیں ایہہ کر رہے ساں کہ نا استاد جی، ہر شو توں پہلے نا پڑھیا کریے سورۃ الفلق۔ فلق۔ کیوں بھلا؟ کہ بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق اذا وقب، ومن شر حاسد، ومن شر النفاثات، ومن شر النفاثات فی العقد، ومن شر حاسد اذا حسد۔ بہترین چیز۔ ایہہ استاد جی، میں اپنا معمول بنا لینا۔ بالکل ہونا وی چاہیدا۔ کہ ایہہ پڑھیا کریے۔ ایہہ خاص اوہناں واسطے جیہڑے حسد کردے نیں۔ اور کنی وڈی آج ہم بات کریں گے حسد پہ۔ میرے حساب نال حسد جیہڑا نا استاد جی، یار مینوں اک گل دسو، سب نوں پتہ حسد بری چیز آ، ایہہ بلا بلا۔ ڈیٹیل نال نہیں پتہ۔ میں بڑیاں چیزاں ایہناں نوں ڈیٹیل نال دسیاں نیں، جیہڑیاں اگے سنیاں ہی ہوندیاں سی۔ لیکن مینوں اک سوال دا جواب دیو تسیں اس بارے چ۔ اک تے ہوندا نا کہ حسد جیہڑا کوئی وی کردا پیا تہاڈے کولوں، تہانوں بعض اوقات پتہ وی نہیں ہوندا کہ میرا حاسد آ ایہہ میرا، اوہنوں کی فائدہ؟ حسد، میں اگے وی کہیا سی، پتہ نہیں ہن کتھوں ریکارڈنگ شروع ہوئی، ایہناں نے کیہڑی کیہڑی گل ساڈی سنی اے۔ میرے حساب نال استاد جی حسد نا بلیک اینڈ وائٹ فروٹ ہے، بہت پرانا۔ حسد؟ نہیں، ایہہ بلیک اینڈ وائٹ ہے نا، ایہہ کلر ہون توں۔ حسد میرے حساب نال نا ناظرین، جیہڑے تسیں اپنیاں کیتیاں دی کوئی سزا بھگتدے نیں نا، اوہناں دے وچوں اک سزا وا جیہڑی تہاڈے اندر پیدا ہو جاندی اے اور تسیں اوہدے چ کڑھدے رہندے آ۔ مطلب توں گڈی لے لئی تے میں نہیں سوں رہیا۔ آہو بئی، نہ میں تیرے پیسیاں دی لئی۔ ہاں، اک گل کر رہیا نا، توں کما رہیا، تینوں اللہ دے رہیا، میرے کول دیکھیا نہیں جا رہیا۔ ساڑا پے۔ اس توں وڈی استاد جی میرے لئی، اوہ تے ایزی آ، لیکن میرے لئی اس توں وڈی کی اذیت آ، ایہہ میری کی سزا وا؟ میرے حساب نال جیہڑیاں تہانوں اپنیاں کرتوتاں دی وجہ توں کوئی رب سزاواں دیندا نا، اوہناں چوں اک سزا دا نام حسد آ اور بہت ڈینجر سزا وا استاد جی۔ یار، جیہڑی رب نے تہانوں دتی ہووے انٹرنلی۔ اوہدے انٹرنلی۔ اچھا، ایہدا تسیں کی کہو گے؟ اک مثال آ، ڈاکٹر کول تسیں جاؤ، ڈاکٹر کول جا کے کہو، "ڈاکٹر صاحب، مینوں حسد ہوندا وا لوکاں توں تے میں پریشان آں، مینوں رات نوں نیند نہیں آؤندی۔ تے کوئی دوائی نہیں۔ تے مینوں ایہہ تکلیف ہوندی رہندی اے، کیوں آ؟ ایہدے میں کداں روڑے پاواں ایہدے وچ، ایہدے کماں چ، کداں میں کمنٹساں دے تھلے گالاں کڈھاں؟" اوہ پتہ کی، اسیں جدوں پہلی واری لائیو گئے نا، اچھا ہن پتہ کی آ، مینوں پتہ نا کہ پوری لائف چ، مستورات چ دو عورتاں نیں۔ ٹھیک اے۔ جیہڑیاں مینوں گال کڈھ سکدی، تیجی ہے ہی کوئی نہیں۔ جینوئن گل آ، تیجی ہے ہی کوئی نہیں۔ تے اوہناں نوں بیوقوفاں نوں ایہہ نہیں پتہ لگدا بئی اسیں سمجھے جانا۔ ہاں، پتہ وی لگ جانا کنے کڈھیاں۔ اور حسد، استاد جی، توبہ دا مقام حسد۔ اچھا، اللہ تعالیٰ نے دیکھو پوری اک سورت دے وچ اوہناں نے اک ایسا لفظ سمویا، ومن شر حاسد اذا حسد، کہ میں اس حاسد دے شر توں وی پناہ منگنا جیہڑا اوہ حسد کردا۔ ہاں۔ مطلب پناہ ہی منگی جا سکدی، ہور دا کوئی علاج میں ایہی کہہ رہیا نا، تسیں ڈاکٹر کول، حکیم کول جا کے نبض چیک کرو، حکیم تہانوں کہوے، "اوہو ہو، تینوں تے حسد ہویا۔" ہے نا؟ انج مبارک ہووے، تہانوں حسد ہو گیا۔ ایہہ تے بہت کم خراب آ۔ ایہہ کدوں توں تہانوں ایداں لگ رہیا؟ آہو۔ کی محسوس کر رہے او؟ اچھا ہن نہیں، حکیم پچھے، "کی محسوس کردے او؟" کہو جی محسوس ایہہ کردا، میرا اک یوٹیوب چینل آ جی، تے یا میرا یوٹیوب چینل نہیں، اچھا۔ لیکن اک میرا تعلق والا وا، میرا یار دوست، یا کوئی میرا ہمسایہ یا کوئی وی، اوہدا یوٹیوب چینل آ اور اوہنوں اوتھوں پیسے آؤندے نیں۔ چڑھی جا رہیا یوٹیوب۔ اور ایہہ مینوں تکلیف ایہدی ہوندی آ۔ اوہ کہوے، "اچھا، ہور؟" ہور جی ہن دیکھو، راتیں ساڈے سامنے دے گھر والا منڈا نویں موٹر سائیکل لے کے آیا۔ ایہہ 2 سال پہلے اوہناں کول 1 روپیہ نہیں سی ہیگا۔ اگوں حکیم کہوے، بیٹا، ہو سکدا اوہناں نے محنت کیتی ہووے۔ نہیں جی، محنت تاں اسیں وی کردے آں۔ ہاں۔ اوہ کیوں لے کے آیا؟ اوہنوں پھل کیوں پے رہیا؟ ہاں، حکیم کہوے، ہور ایہدیاں کی علامات نیں تینوں؟ رات نوں نیند؟ اوہنے کہیا، جی نیند نہیں آؤندی، میں بار بار فون تے نا اوہدا ای چینل چیک کری جانا۔ کنا ودھ گیا؟ کہ کنا ودھ گیا۔ جدوں اوہدے کسے ویڈیو دے ویوز گھٹ ہوندے نیں، اودوں مینوں خوشی جیہی فیل ہوندی۔ ہاں۔ ایہہ سب توں وڈی علامت اودوں آ۔ تھوڑا جیہا آرام آندا۔ تے جدوں اوہدے ویوز ودھ جاندے نا، مینوں فیر تکلیف شروع ہو جاندی اے۔ تے ایہہ نا مینوں ایہدا نہیں سمجھ آ رہی، ایہہ مینوں بیماری آ۔ پورے واقعی بہت وڈی۔ ڈاکٹر تینوں ٹیسٹ لکھ کے دیوے۔ کاہدا؟ شوکت خانم دا اک۔ ہاں۔ بلڈ، کہ تیرے خون چ کوئی بے غیرتی چل رہی۔ تے تینوں ٹیسٹ لکھ کے دیوے۔ نہیں، اوتھے وی نہیں ڈیٹیکٹ۔ نہیں، سن لا، اوہنے اتے لکھیا ہووے، حسد چیک کرو، تے ہن تسیں اوتھے خون دے وچ لیا سسٹم۔ اچھا، چیک کرن واسطے۔ چیک کرن واسطے سیمپل دتا اے تے تہاڈا اگلے دن ٹیسٹ آیا تے اگے لکھیا حسد پازیٹو۔ ڈیٹیکٹ ہو گیا حسد۔ ہاں۔ تے اوہناں نے لکھیا کہ حسد جیہڑا نا، اگے کیٹاگری وی لکھی ہوندی رپورٹ دے۔ اچھا، اچھا، آہو۔ کہ حسد تہاڈا اینے توں اینے تک ہونا چاہیدا نارمل۔ ہاں۔ اور اوہ پازیٹیوٹی چ ہونا چاہیدا کہ یار میں وی محنت کراں گا، میں وی لواں گا گڈی۔ حسد 0 توں 0 ہونا چاہیدا بس۔ نہیں، نہیں۔ ہاں۔ اچھا، جداں اک گڈ کولیسٹرول ہوندا نا، اک بیڈ کولیسٹرول ہوندا، اک گڈ حسد ہوندا، اک بیڈ حسد ہوندا۔ حسد تے برا ای ہوندا، ویسے گل کر رہے۔ ہاں جی، ہاں جی۔ کہ تہانوں اوہناں نے کہنا گڈ حسد ایہہ اے کہ توں محنت کر۔ کہ یار میں وی، اور میں ایہنوں کہواں، یار توں ماشاءاللہ مینوں بڑی خوشی ہوئی اے۔ ہاں۔ تے واپسی تے سوچاں، یار میں وی کوئی محنت ایسی حق حلال نال کراں کہ میں وی گڈی لواں۔ ایہدے ول ویکھ کے میں وی موٹیویٹ ہوواں۔ ایہہ ہیگا گڈ حسد۔ ہاں۔ بیڈ حسد ایہہ اے کہ مینوں ملے نہ ملے، ایہدے کول کھوہی جائے۔ ایہنوں کیوں مل رہیا؟ مینوں ایہنوں کیوں مل رہیا؟ ہاں۔ ایہہ اوہدا رپورٹ چ آئے گا کہ تہاڈا حسد، بیڈ حسد از پیک لیول۔ ودھیا پیا بھائی۔ ودھیا پیا کہ سویرے شام اٹھدے بہندے تسیں صرف اس بندے the channel دیکھی جا رہے ہو۔ صرف اس گلوں کہ ایہدے ایہہ ودھی جا رہیا کم۔ فیر آپس دے وچ فوناں چ دو دو تن تن جنے نا، ہاں، ڈسکساں کردے، دیکھیا؟ ہاں۔ 8 لکھ سبسکرائب آ، 50,000 ویوز آ رہے صرف۔ بس۔ ہاں جی۔ اچھا، فیر ڈسکس کر کے تھوڑا جیہا آرام وی محسوس کردے۔ ایہناں نوں ایہہ نہیں پتا کہ مینوں سارا ای پتا۔ یار۔ توبہ یار، ویسے۔ بہرحال ایہہ اللہ پاک بچاوے۔ ہور سناؤ، سب ٹھیک؟ استاد جی، آہ پھل دیکھو، جیہڑے مینوں پھل کھوا رہیا اے، اوہ دکھا۔ مریض آ، کی کریے فیر ہن؟ ایہہ دیکھو، طبیعت میری صحیح اے، اللہ دا شکر آ ہن۔ الحمدللہ۔ ایہہ دیکھو، ایہہ مینوں پھڑا دے۔ ایہہ ہے جی انجیر۔ انجیر۔ ایہہ تازہ انجیر۔ ایہہ پھل آ ہن انجیر۔ فرید صابری صاحب، ایہہ پھل آ انجیر۔ اچھا، اوہ جیہڑی اسیں ویکھی نا، اوہ ڈرائی فارم دے وچ ہوندی، جیہڑی اوہناں نے کٹیاں ہوندیاں۔ ہاں جی۔ ایہہ کی سی؟ ڈریگن فروٹ دا بلکہ۔ ایہہ ڈریگن فروٹ ہے جی۔ یہ اس کا پھل اس کے نیچے پڑا ہوا ہے۔ اچھا، یہ پڑے ہوئے ہیں آپ کی۔ اچھا، ایہہ دیکھو جی، ایہہ کسے پھل دا مغز آ۔ ایہہ کی ہے استاد جی ایہہ؟ اس کو کہتے ہیں منگوسٹین۔ ہیں؟ منگوسٹین۔ منگوسٹین؟ کہ جیہنوں کھاندے ویکھو، اوہدے کول منگوسٹین۔ ہاں، ہاں۔ ایہدے وچ تہانوں پائن ایپل وی ملے گا، اورنج وی ملے گا۔ واہ۔ ہے نا؟ اور ایہہ بالکل اس طرح اندر ہوندا جس طرح فروٹر نہیں ہوندا پھاڑیاں چ۔ ویسے لسن لگ رہیا پیا۔ ہاں، لسن لگ رہیا، صحیح گل اے۔ یہ آپ کی رسبری۔ رس بھری؟ رس بھری۔ میں ایہناں نوں سارا کجھ کھوا دینا جیہڑا نہیں کھادا سی بھاویں کدی۔ اچھا، پہلے تہانوں پسند نہیں سی، جدوں تسیں پہلے پہلے چیک کیتا۔ ایہہ تے فالسہ لگ رہیا ٹیسٹ دا۔ ہاں، یہ بیریز کا سیم آلموسٹ سیم ہوتا ہے نا۔ یہ آپ نے ابھی بلو بیری کھائی۔ بلو بیری۔ بلو بیری۔ اور یہ ڈریگن فروٹ کا پھل۔ یہ والا؟ ہاں، یہ بہت پیارا پھل ہے اس کا۔ Dragon fruit? ہاں۔ تے ایہہ؟ یار، ایہدا نام مینوں بھل گیا، ایہدا نام کی سی؟ حسن، ایہدا نام کی سی؟ حسن تہانوں کمنٹ کر دے گا۔ ایہدا نام دسیں یار حسن، کمنٹ کر کے، کی سی؟ یار، ایہدا بالکل ٹیسٹ مینگو طرح دا ہے، لیکن اوہ تھوڑا جیہا ترش جیہا ہے نا۔ تے ہور کی سی؟ آہو بس۔ اوہ اسیں پہلے مالٹا تے کنو تے کھا لئے اوتھے۔ ہاں۔ آپاں۔ اچھا جی، ہور؟ پہلے تسیں طبیعت دا سناؤ، اج ول رہی؟ شکر اللہ دا۔ کوئی مسئلہ تاں نہیں ہویا؟ کرم اللہ دا شکر۔ پانی کنا پیتا اج؟ پانی دی بوتل اونج دی اونج پئی تہاڈی۔ پانی میں پیتا سر، پانی میں پیتا اور اللہ دا شکر آ کہ پیتا۔ کہ 6-7 تاریخ تک کم میرا اوکے۔ ایہہ میں بہت آسانیاں کر رہیا۔ لوکاں واسطے۔ اوہ کداں بھلا، ذرا واضح کرو۔ استاد جی، گل ایہہ ہے کہ پچھے جیہڑا نا سسٹم، اوہ پچھے تے پول آ اپنا۔ اچھا، اوہ والا پچھے، اوہ پچھے، پچھے، ٹھیک آ۔ پچھے سسٹم ہیگا وا۔ اس کا نام ہے پیشن فروٹ۔ Passion fruit. ہاں، حسن نے میسج کیتا مینوں ہنے۔ سناؤ ہور، میں کمنٹس پڑھاں تے دیکھاں ذرا کون کون دیکھ رہیا۔ ہاں۔ تیرا چل رہیا، ذرا کھول۔ کمنٹس وی پڑھ لئیے استاد جی۔ معاف کرے، انج ڈگدے ماشاءاللہ کہ جیویں۔ اوہنوں پچھیں، سپر چیٹ آن کیتی اے؟ آن کر دتی ہونی اوہنے۔ 60 لکھ روپیہ آؤنا مینوں۔ اوہ کس کھاتے چ جی؟ یار، آہ پول دا کم کراؤنا۔ آئس پول دا؟ ہاں، ایہدے چوں پانی تھوڑا تھوڑا باہر آؤنا تے سائیڈ تے 4 انچ دی اٹاں دکھا اورے۔ ایہدے چ وی لا تی مشہوری۔ کتھے اے؟ ایہہ اسکیپ ہونی ہونی۔ اچھا، اوکے، ایہدے تک مشہوریاں وی دیکھیا کرو۔ ہاں۔ لائیو دے وچ کوئی سانوں پیسے پوہے نہیں ملدے اینے۔ ایہہ میں تہانوں اس کی آواز تھوڑی سی کم کر دینا تاکہ وہ ہاں جی، میں صحیح کہہ رہیا واں۔ توبہ۔ نہیں، صحیح گل آ۔ نہیں، تسی دیکھو نا، اوہ کنے کمنٹس کیویں آ رہے۔ کتھے نیں؟ ایہہ سارے کمنٹس ہی نیں اوہ۔ جانی بھائی، love you from Chandigarh. Super chat آن کرو استاد جی۔ او شہزادہ، آن آ سپر چیٹ۔ جسٹن جانی کہو جناب جی۔ ہاں جی، کیویں ہو جناب جی؟ ودھیا بھا جی۔ اچھا جی استاد، فیر بچ گئے ہو۔ اوہ جیہڑا بیمار یار، ایہہ بہت ایہہ والا اٹیک وی سہہ گئے اسی۔ ایہہ بہت نحس نیں قسمے، بریک نیں سارے نحس۔ آرڈر تے ایہہ والا اٹیک وی سہہ گئے۔ استاد فیر بچ گیا اوہ۔ استاد جی، ساڈے محلے نا، رضا آباد دے وچ 2 نمبر بازار چ نا، اک میرے پھپھا جی دے دوست سی۔ اچھا۔ اوہناں دا ناں سی، ناں مینوں بڑا یاد سی، لیکن ایس ٹائم ذہن چ نہیں۔ اوہناں نوں نا، اوہناں دا بلڈ چینج ہوندا سی A to Z۔ اچھا، وہ ہوتی تھیلیسیمیا کی بیماری۔ جو وی سی۔ ہاں۔ اور اوہ کراؤندے سی چائنا چوں۔ اچھا۔ پاکستان چ نہیں سی ہوندا اودوں۔ چائنا چوں کراؤندے سی۔ اور ناظرین، میں تہانوں گل دساں کہ استاد جی، ڈاکٹر کہندے سی 5% تیرے بچن دے چانس آ، 95% ڈیتھ آ۔ ایسے ہی ہے، ایسے ہی۔ اودوں 15-20 سال پہلے اوہ ٹیکنالوجی، اج ہو سکدا پرسنٹیج ودھ گئی ہووے۔ پرسنٹیج ودھ گئی۔ لیکن اودوں اوہنے کہیا کہ، اور اس بندے دا استاد جی یقین، تقویٰ، حاجی باری صاحب اوہناں دا ناں سی۔ واہ، واہ، واہ۔ جیہڑے کتے رضا آباد چ 2 نمبر بازار والے پاسے رہندے، اوہ جاندے ہون گے۔ استاد جی، تسی حساب لاؤ کہ اوہ بندہ پتہ کی کہہ کے جاندا سی؟ چائنا جدوں اوہنے ملن جانا، کراؤن جانا۔ ٹریٹمنٹ کراؤن۔ اوہنے کہنا، "لے یار، میں کرا کے آیا ذرا۔" دکاندار اوہناں نے کہنا، "میں آیا کرا کے۔" اچھا، تے 5% چانس۔ اوئے، تے ہر واری اوہ بندہ ہوندا سی۔ کیا بات۔ تے جدوں دی ڈیتھ ہوئی آ، اودوں گھر ہوئی آ۔ ایہہ گل ہوئی نا۔ اوئے ہوئے ہوئے۔ کیسا تقویٰ فیر اوہدا؟ ایہہ سی تقویٰ۔ اللہ تے یقین تے اس طرح دا فیر ہونا چاہیدا نا۔ جی سر، ایہہ گل آ۔ ایہہ چیز ہے تے فیر سانوں وی فیر انج دا ہی یقین ہے۔ اسی فیر ہر واری بچدے آں ان شاء اللہ تعالیٰ، جدوں دا حکم آ بھائی۔ اچھا۔ جدوں لکھی ہے تے فیر لکھی۔ میرا اک ہم نام وی ہے محمد عثمان، لو فرام سپین۔ یار لے دس، اک بھائی دا نام ہے ہیون لائٹ۔ Heaven light. اوہناں نے کہیا میرا نام وی لے دیو، تے ایہہ نام تے نہیں نا ہونا بھائی، تسی اپنا صحیح نام لکھ کے دسو تاکہ اسی نام لئیے۔ ہیون لائٹ کوئی نام تے نہیں ہے نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، استاد جی۔ ویسے ایہہ تسی بہت اچھا میسج دتا جیہڑا شروع چ دتا نا حسد والا۔ ہاں، صحیح گل آ۔ ایہہ ہر کسے واسطے ریمائنڈر ہونا چاہیدا اے، ذہن چ گل ہونی چاہیدی۔ میرے آلے منجے تے کوئی بیٹھا تے نہیں؟ نہیں، تیرے آلے منجے تے۔ اسی سائیڈ تے کیتے۔ تیرے آلے منجے تے اک بیٹھا سی نظام، چلا گیا اٹھ کے۔ اچھا، عمار سٹریم صاحب کہہ رہے، جانی بھائی، پول چ چھال مار دیو۔ پول چ چھال مار دیاں؟ ہاں۔ استاد جی، تسی کی گل کر تی استاد؟ اینڈ لیول لئی میری جان وی حاضر آ۔ نہیں، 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 نہیں۔ اچھا، لائیو سٹریم توں بعد کر لئیو۔ پہلاں ہی پھڑ لئی دا ہوندا۔ اچھا، دیر کیتی میں۔ استاد جی، پول چ چھال آ ویکھ۔ نہیں یار۔ او ٹھہر۔ نہیں یار۔ او یار، ایہناں نے کیہڑا روز روز کہنا وا۔ ہاں۔ پانی ٹھنڈا وا، میری گل سن لو۔ ٹھیک آ تہاڈا؟ پتہ کنا ٹھنڈا پانی آ؟ لے، ایہہ پول چ چھال مار دے۔ لے، طبیعتاں دے خلاف گل۔ آہو۔ اچھا، ٹھہرو، میں ہور پڑھدا۔ پڑھ، پڑھ، پڑھ۔ حافظ اسلم صاحب کہہ رہے میرا نام لان دا تل۔ کیہدا؟ حافظ اسلم صاحب نیں۔ اریب احمد بھا جی، thank you, love you, love you from Lahore جانی بھائی، لو you Sajjad بھائی۔ اوئے ہوئے ہوئے، میرا نام بھی لے دیں۔ میں جتنی ہو جواں۔ کیوں اوہناں دا نام اوہناں دے دلوں ہی لائی جاندے او تسی؟ حافظ اسلم بھا جی، استاد جی، بابر میرے شہزادے۔ وعلیکم السلام جی، نبیل اسلامک احمد۔ شارٹس ود علی۔ آہ تہاڈا نام نہیں لتا بھاویں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں لینا واں۔ اوکے۔ توں نہیں نام لینا۔ اوکے۔ فیر بولو۔ میں لینا واں۔ لو you استاد ویرے۔ Islamic shorts. Islamic shorts. With Ali. ود علی شہزادہ۔ اچھا جی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بریک عوام ہے یار، بہت بریک عوام۔ ہاں۔ اک بندے نے لکھیا، پتہ نہیں نام کی تہاڈا، معاذ لکھیا، کہندا، "توبہ توبہ، کنا گندا تالاب ہے، صاف ستھرا جیہا۔" آ ویکھیا، میں تینوں کہیا نہیں۔ استاد جی، ایہہ شہزادے نیں سارے۔ ایہہ لے آندا نا ایہناں نوں میں اوتھے مائنڈ تے۔ ہاں، ہاں۔ بریک، اچھی گل۔ اوہو، کنا صاف ستھرا جیہا۔ کہندے کنا گندا تالاب ہے، صاف۔ میں تینوں دسیا نہیں، مینوں اک بندے دی میل آئی، اوہنے لکھیا، "بھائی جان، میں کون ہوں؟" اوہنے کرنا سی نا کہ آپ کون ہیں؟ اچھا۔ کہندا، "میں کون ہوں؟" ایڈا آپ اترا جیہا۔ ہاں۔ وعلیکم السلام عیشا ایمان، وعلیکم السلام۔ توبہ۔ اچھا جی، ریشو کمار جانی بھائی۔ اچھا، امرتسر توں میرا ویر۔ قمر حسین صاحب کہہ رہے نیں، "کریلے گوشت کھواؤ بھائی نوں۔" ایہناں فروٹاں نال کی بننا تہاڈا؟ مرض صحیح اوہناں نے پھڑی تہاڈی۔ ایہہ بھائی ان شاء اللہ تعالیٰ۔ الویلوڈ بھائی کہہ رہا ہے، "جانی بھائی، لاہور لکشمی چوک آؤ، آپ کو دال چاول کھلاؤں۔" بھئی سبحان اللہ، دال چاول نیں لکشمی چوک والے بھائی دے، کھادے توں؟ اچھا، نہیں، میں نہیں کھادے۔ راؤنڈ اباؤٹ they اوپر نارمل جیہیاں کرسیاں رکھ کے اس بندے نے، لیکن دال چاول سبحان اللہ، کیا کہنے، کی یاد کراتا ای شہزادیا۔ قسمیں بھئی۔ اکٹھے جاواں گے آپاں۔ اوئے ہوئے ہوئے۔ میرا نام بھی لے دیں بھائی۔ جا، لیتا نام ویرے تیرا وی۔ نام تے لیا نہیں۔ لیتا۔ کیہڑا؟ آ لے ہی دتا کہ میرا نام وی لے دے۔ میسج پڑھیا، نام کتھے لیا تسی؟ سجاد صاحب، کنوں لگ رہے ہو؟ آہ شرٹ جو پائی ہے اوہ جی۔ ہاں جی، ماشاءاللہ۔ کنوں لگ رہے ہو؟ ایہنوں لگ رہیا، ماہی ولاگ۔ اوکے۔ نام لے لیا کرو۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ۔ ایہہ وی عنقریب تہانوں نظر آؤن والے نیں۔ اوئے، شکیل صاحب نے وارننگ دتی، شکیل احمد صاحب نے۔ کی کہندے؟ اوہ کہندے، "میرا نام نہیں لینا، خبردار۔" ہیں؟ ہاں۔ شکیل احمد صاحب، تہاڈا نام نہیں لینا۔ زندگی چ نہیں سوچنا کہ میرے منہ تسی کدی شکیل احمد سن لوگے۔ بھئی میں پاگل دا پتر شکیل احمد کہواں جدوں مینوں روک ہی دتا تسی۔ تسی آپ ہی کہہ دتا۔ کیسا طریقہ اوہدا تن تن واری نام لوان دا سانوں۔ آہو، ہر کسے دا اک واری آیا۔ چیک کر۔ تے عوام بریک کرتی جے تسی باقی گلاں۔ اقصیٰ مون، Hong Kong, from Hong Kong. From Hong Kong. Hong Kong کتھے اے؟ ارسلان نواب، ہجے ٹی ٹائم وی پورا نہیں دیکھیا۔ او یار، آپاں غلط ٹائم آ گئے، آپاں ٹی ٹائم دے ٹائم تے آ گئے۔ سانوں پتہ ہی نہیں۔ اوئے ہوئے۔ لائیو والا ساڈا کوئی چکر نہیں، اسی جدوں مرضی آ سکدے۔ ساڈا کسے وی ٹائم دل کردا، تسی اٹھ کے اسی آ جانے۔ جانی صاحب، میرا نام لے دو۔ ملک علی رضا بھا جی، thank you جی۔ اچھا استاد، ہور؟ رحمان بھائی فرام جھنگ۔ ہاں۔ آہا، استاد، سپر چیٹ تے تیرے اکاؤنٹ دے وچوں سٹ دیواں 200 درہم؟ سٹ دیو یار، لے ایسی کیہڑی گل آ، تسی سٹ وی دتا۔ آہ دیکھ لے، تیرے کول ٹوٹل 7 درہم نیں بیٹے، ایہناں چوں 5 مینوں سٹ لین دے۔ اوکے، سٹو۔ میں وی ویکھاں میں کس طرح دا لگدا سٹدا۔ آہ گو ٹو پرچیز، آہ دیکھیں ذرا تیرا اگے ہے۔ 7 درہم آئے تیرے؟ اک منٹ ٹھہرو۔ آہ دیکھ لا، میں سٹن لگا ای۔ سٹو، سٹو۔ پرچیز۔ آہ لے۔ پاس ورڈ لایا اے، ایسی کیسی گل؟ ارے لیاؤ، میں سٹاں۔ سٹ یار، 7 درہم۔ ایہہ پھڑو۔ لو جی استاد جی، سبحان اللہ، نظام ہو گیا۔ السلام علیکم جانی بھائی، your favourite actor. ارے سر، ایکٹر نہیں ہیں، بھائی ہیں سر ہم۔ دلکش مروی ڈیزائن، فضا عباس، استاد جی مجھے امیر کا نام بھی لے دیں۔ اچھا، اوہ کہندا، استاد جی مجھے امیر کا نام بھی لے دیں۔ اچھا، کہندا نا مینوں غریب دا نام لے لے۔ دلکش مغرب ڈیزائن، فضا عباس، ایڈا لما ناں ہن۔ استاد جی مجھے امیر کا نام بھی لے دیں۔ ہائے، امیر آ توں؟ ہائے۔ امیر آں۔ امیر آں، مینوں حسد ہون لگ پیا۔ اچھا، ہن تہانوں ہون لگ پیا؟ ہاں۔ میں ہر اوس بندے کول سڑدا ہاں جیہدے ویوز میرے توں زیادہ ہوندے آ۔ یار، ایہہ کیسے قسم دے لوک نیں؟ دعا بھا جی کہہ رہے نیں کہ جانی بھائی، ہمیں آپ کی عادت ہو گئی ہے۔ ارے، لو you. ارے، لو you. لیکن مینوں تہاڈی ہو گئی اے، صحیح گل اے۔ ایہنوں پچھو کہ میں ستا پیا وی کہنا لائیو چلیے۔ آہو۔ او یار، کتے میں اوہ ویڈیو بنائی ہوندی نا، ناظرین۔ ڈاکٹر نے مینوں ڈرپاں لائیاں تے اک اوہنے وچ انجیکشن ایسا لا تا کہ مینوں سمجھ آ گئی۔ سیڈکشن والا تھوڑا جیہا۔ میں انج ہویا تے مینوں جدوں میں اٹھیا، کہندا، تسیں نیند چ وی کہی جا رہے سی۔ آہو۔ ہیں؟ پچھ رہے، آپاں لائیو چلے گئے آں نا؟ میں کہیا، ہاں جی، آپاں لائیو ہی آں، تسیں ذرا سوں جاؤ۔ جانی بھائی، میرا نام بھی اساور when, WYNE۔ Wine. Wine, Asawar wine. اچھا۔ ہاں۔ یار، نام جیہڑے نا، گورو۔ لو فرام جموں۔ ہاں، جموں۔ کیا بات ہے۔ راہ کالے۔ آہو۔ راہ پیا جانے کالے۔ جو بھی خوش ہے، ہم اس سے جلتے ہیں۔ کیا بات ہے، کیا، جان ایلیا۔ اوئے جان ایلیا، ارے یار۔ کیا تکلف کریں یہ کہنے میں۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ فرحان رضا، لو you, لو یو۔ کیا تکلف کریں یہ کہنے میں، جو بھی خوش ہے، جو بھی خوش ہے، ہم اس سے جلتے ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ساجی، اک ہور سی ایداں دا۔ شاید تہانوں یاد ہووے، جیہدے چ ہوندا، اوہ جان صاحب کہندے آ وی کسے دی وی زوجہ نوں دیکھ کے نا، ہاں جی، ہاں جی، انج لگدا کہ میری حق تلفی ہو گئی۔ میری حق تلفی۔ او یار، اوہ کی بندہ سی یار۔ اچھا، پٹھی لاجک اوہدی۔ توبہ، توبہ۔ اچھا، ساجی، پٹھی لاجک نہیں اوہدی، ایہہ عکاسی کیتی اوہناں نے ہر دوجے مرد دی۔ پٹھی لاجک میں کیوں کہہ رہیا؟ شعر دا اک مصرع کسے ہور پاسے، دوسرا اوہدی نفی کر رہیا ہوندا، لیکن گل سچی۔ عروج جعفری کہہ رہی، یوں تکتا ہے آسمان کو۔ نہیں، عروج جعفری، یوں جو تکتا ہے آسمان کو یوں جو تکتا ہے آسمان کو یوں۔ اوہناں نے فیر اینڈ تے یوں لکھیا۔ ہاں۔ یوں جو تکتا ہے آسمان کو تو، کوئی رہتا ہے آسمان میں کیا؟ ہائے، کوئی رہتا ہے آسمان میں کیا؟ کیا بات ہے۔ استاد جی، مینوں وی شعر یاد آ گیا۔ تم سے پوچھے کوئی میرے گھر کا پتہ، کہنا ہر دل میں ہے گھر کیے۔ ایہہ شکیل صاحب نے کہیا، میں نہیں کہیا۔ جیہڑا اچھا ہوئے گا، اوہ میں کہیا ہو گئے، کہیا ہوئے گا۔ اچھا، اوہ تہاڈے ولوں سمجھاں میں۔ اچھا جانی بھائی، اللہ حافظ، میں لا لیا حساب، تسیں نہیں نہاؤنا۔ یعنی اوہ اس چکر چ بیٹھا سی۔ ایہہ صحیح حساب لایا۔ نہیں، نہیں، میں دسدا۔ ایہہ جیویں کرتب والے نہیں ہوندے؟ آہو۔ اچھا، کرتب والے جیہڑے سڑکاں تے کرتب کردے نیں، اوہناں دا کم ہوندا، اوہناں نے پہلے دیکھنا ہوندا وی، مطلب، لائک، اوہناں دا 50 بندے ٹارگٹ آ نا، تے بندے 20 نیں، تے اوہناں نے گھمائی جانا۔ ایہہ ہن ایہہ تہاڈے سامنے آ دیکھنا، ایہہ شیر ایدھر نوں کرے گا، پٹاری چوں سپ نکلے گا، پرے پرے۔ تے ہن اوہ جیہڑے وچارا جیہڑا پہلے دن کھلوتا، اوہنوں ایہہ نہیں پتا وی 50 ہونے آ تے اگوں تے ایہنے سپ کڈھنا۔ اوہ چکر اس چ بیٹھا وا وی ایہہ پول تے بیٹھے نیں، ایہناں نے شاید نہاؤنا وا۔ نہ، نہ، نہ۔ تے اوہ کہندا، لو جی، میں چلدا واں، تسیں تے شاید نہاؤنا نہیں۔ ہاں جی۔ اچھا۔ ایڈا وڈا شو نہیں وکھانا اسیں لائیو۔ لو جی، چھیڑو شاعری والا۔ تم سے جان ہے مجھ میں ورنہ بے جان ہوں میں۔ رافع بھائی کہہ رہے، میں مر جاواں ہنر نام ہی لے رہے تسیں۔ رافع، اچھا۔ اچھا، استاد جی، کی مزہ اے، تسیں کمنٹ پڑھ رہے ہو، لیکن فیر وی چینل بدلن نوں دل نہیں کر رہیا۔ آہا۔ استاد کے بعد خود ہی ہے سب سے بچنا، میں ناگن ڈانس نچنا۔ فیصل رامے صاحب وی سانوں دیکھ رہے نیں، ماشاءاللہ۔ فیصل صاحب۔ دعا بھائی کہہ رہے نیں کہ میری والدہ آپ کو دعا دے رہی ہیں، ہم سب ایک ساتھ بیٹھے آپ سب کو دیکھ رہے ہیں۔ ارے ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہماری طرف سے بہت زیادہ سلام۔ لو اگر سنا امیر حمزہ کی کہہ رہیا، اوہدی سوچ چیک کر کتھے گئی اے۔ اچھا۔ نورا فاتح کا گھر بھی ایسا ہی ہے جہاں آپ بیٹھے ہیں۔ سلام آ بھائی تہاڈی سوچ نوں ویسے۔ ہائے ہائے۔ اوئے ہوئے ہوئے۔ بہت نزدیک آتے جا رہے ہو، بچھڑنے کا ارادہ کر لیا کیا؟ یہ بھی ٹھیک ہے، تھوڑا سا چینج۔ جیہڑے جیہڑے سانوں دیکھ رہے آ، ماں جی، بھرا جی، بچے جی، بھیناں جی، بیٹیاں جی، آئی جاؤ، آئی جاؤ، ماشاءاللہ، پول دا کم کراؤن والا جی۔ ماں جی، امی۔ پول دا کم کراؤن والا۔ پول دا کم کراؤن والا جی، پول نوں پانی کڈھاؤنا سارا باہر۔ آہو۔ ایہدے تے چار مستری لگنے نیں، جنہاں نے سٹرا دے نال کھچ کے باہر نوں۔ ایہہ 3 مہینے دا کم آ جی۔ اوہناں نے کروریاں کر کر کے خالی کرنا۔ ایہدے پورے آلے دوالے مزدور لگے ہونے نیں۔ اچھا، ویسے اوہ ٹام اینڈ جیری والے کارٹون ہوندے نا، اوہنے اکو گھٹ چ سارا پی جانا سی استاد۔ ہاں۔ ویکھیا نہیں اوہنے؟ ہم سے گفتگو کرنی ہے تو لہجہ نرم ہی رکھنا صاحب، ہم باتوں سے ذات اور حرکتوں سے اوقات پہچان لیتے ہیں۔ واہ رے واہ۔ تابش مہر بھائی، لو you جانی سر۔ اوئے ہوئے ہوئے۔ استاد جی، پول تے دو ڈڈو بیٹھے ہوندے۔ ایہہ تے آپاں نوں نہیں کہیا ایہنے۔ چل نہیں یار، چلے گئے آ۔ جھوٹا وا کوئی۔ ایتھے پہلے بیٹھے سی، ہے نا؟ کوئی وی نہیں، ایڈا چٹے ڈڈو نہیں ہوندے۔ چٹے ڈڈو۔ تابش مہر بھائی۔ کر گیا یہ عشق برباد اور گیت گاؤ محبت کے۔ توں کر لا۔ عہد وفا فلاں سے، فلاں سے، فلاں سے بھی، اب شخص تیرا بھی۔ عہد وفا فلاں سے، فلاں سے، فلاں سے بھی، اے شخص تیرا بھی نہیں ایمان دے یار، کوئی۔ کتھے ہے؟ میرے کول تاں نہیں اس طرح دا کوئی لفظ آیا۔ بیٹا، میرے اپنے علیحدہ پرسنل آ رہے ہیں۔ اچھا۔ میں واٹس ایپ کھولیا۔ اچھا، اودھروں۔ استاد جی، نہر تے منجیاں سٹیاں ہوندیاں۔ ہٹ جا، ہٹ جا۔ یار، اوہ چاہ رہیا کچھ تہاڈے کولوں، تسی دے نہیں رہے اوہنوں جیہڑی اوہنوں طلب ہو رہی نا۔ جنوبی افریقہ دا رکشہ کرایہ ہوندا ای۔ یار، ایتھے جنوبی افریقہ جانا کنے پیسے؟ ہاں۔ او یار، سگریٹ چھوڑ تے سی ویرے۔ نو، نو، مینوں پتہ لگ گیا۔ سگریٹ میں نے چھوڑ دیا۔ میرا ویپ جو ہے نا، یہ بھی بہت کم کر دیا ہے۔ یہ ویسے ہی رات ایویں ہی دل پشوری۔ ہاں، یہ ویسے چھوڑنے کے لیے رکھے ہوئے ہیں۔ بھائی، میں پیا ہے، میں نے ابھی پیا، دیکھا مجھے صبح کا۔ ویسے ہی پڑے ہوئے ہیں بھیا۔ اور سامان اوپر میرا یہ وہ بھائی لے کے آیا تھا نا حسن، تو اس نے سمجھا شاید یہ بھی، تو وہ ساتھ لے آیا، ادروائز کوئی ایسا ایشو نہیں ہے۔ جی، جی، جی۔ اسرار احمد بھائی کہہ رہے ہیں، تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ یہ کس کا ہے؟ یہ رفیع صاحب کا گانا ہے؟ نہیں، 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 یہ مومن خان مومن کا شعر ہے۔ خیر، یہ رفیع صاحب کا گانا ہے۔ تم میرے پاس ہوتے ہو، کوئی دوسرا نہیں۔ اے میرے شاہ خوباں، اے میرے شاہ خوباں، اے میری جان جانانہ، تم میرے پاس ہوتے ہو، کوئی دوسرا نہیں ہوتا۔ رافع بھائی کہہ رہے، مینوں اک جگت مار دیو پلیز۔ استاد جی، انج تے کوئی تھپڑ نہیں ماردا جیویں تسی جگت دا کہیا۔ کبھی عشق کرو اور پھر دیکھو، اس آگ میں جلتے رہنے سے کبھی دل پہ آنچ نہیں آتی، کبھی رنگ خراب نہیں ہوتا۔ سلیم کوثر، ارے واہ، واہ واہ۔ شکیل احمد، اللہ آپ کو تندرستی دے۔ علی فرام UK۔ اچھا، اوہ کریا کریے آپاں شاعری والا کوئی حساب؟ کر لو۔ میرے توں ودھ کینوں آندی؟ اوئے ہوئے۔ جانی بھائی، ہمیں آپ کی عادت ہو گئی ہے۔ واہ واہ۔ واہ واہ۔ امیر حمزہ صاحب کہہ رہے، استاد جی، کنی دے کے جہاز اڑایا ہوندا ہے۔ بھائی جان، ادھر دیکھو، وہ کہہ رہیا اک، سر جی، آپ کی زبان سیکھ لی ہے اور اردو گھرانے سے تعلق ہونے کے باوجود پنجابی کے الفاظ بولتے ہیں آپ سے سن سن کر۔ کیسی گل ہے استاد۔ اوئے ہوئے ہوئے۔ پھر واقعی استاد ہو نا۔ کیا کہنے۔ شکیل احمد کہہ رہیا، بیٹے خاں۔ آہو۔ اچھا، ہن تسی ایہہ والے کمنٹس کھول لیندے، پہلے تسی واٹس ایپ ہی کھولی۔ نہیں بیٹا، ایہہ توں ہالے اتے تریا پھردا، میں اینڈ تے آیا پیا۔ Okay, okay, okay. آئے میں شاعری چڑھی پئی ہے ساریاں نوں۔ واہ رے واہ۔ اچھا، اک دو سنا۔ جٹ صاحب کہہ رہے نیں، اگر تم میری آنکھوں میں مجسم دیکھ لو خود کو، تمہیں میری محبت سے بلا کا عشق ہو جائے۔ یار، وچ وقفہ تے دیا کرو، انج تسی اک بھائی، وقفہ نہیں لکھیا تسی یار، وقفہ تے لکھیا کرو وچ۔ اوہ نثر پڑھ دیندے۔ او بھاجی، آ دیکھو نا مینوں، توں پڑھ، اچھا، توں پڑھ کے دکھا۔ نہیں، میں سمجھ گیا۔ اگر تم میری آنکھوں میں مجسم دیکھ لو خود کو، تمہیں میری محبت سے بلا کا عشق ہو جائے۔ ایہہ ٹھیک ہے، لیکن اوہناں نے اکٹھا ہی لکھیا، ایہہ وچ میں پایا کوما۔ ہاں، کوما۔ سال سے دیکھ رہا استاد جی کو آج پہلی دفعہ، ایہہ پہلی لائن سی۔ اوکے۔ سال سے دیکھ رہا استاد جی کو آج پہلی دفعہ، نام سنا آپ کے منہ سے خوشی ہوئی انتہا نہیں۔ اچھا، ایہہ ہن ایہہ نثر سی جیہنوں شعر بناتا تسی؟ ایہہ میسج سی؟ ہاں جی۔ سادہ؟ آہو، سادہ ہی سی۔ میں ہن سارے میسج میں شعر نال ہی پڑھنے نیں۔ چلو پھر ایہہ والا پڑھو، ایسے لگ رہا ہم نے اکثر رک کر، اوئے، ہم نے اکثر رک کر اپنی راہوں میں آپ ہی کا انتظار کیا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اسی طرح کا ایک اور شعر آپ کی پیش خدمت ہے، پیش خدمت ہے، سناؤ نا۔ کیہڑا؟ اگلا جیہڑا وی میسج پڑھنا۔ پول ہسپتال دے سٹریچر لگ رہے نیں۔ ایہہ لے۔ ایہہ کی ہوندے؟ تے ویسے ای پول دی سٹنگ ہیگی۔ پول دی سٹنگ آ، اچھا، ہسپتال دے سٹریچر لگ رہے نیں۔ آ جا فیر۔ عشا ایمان نے شعر بھیجیا اے، "تو میرا لفظ آخری ہے، ہاں میں تجھ پہ ختم۔" استاد جی، نوید اختر کا کوئی گانا سنا دیں۔ وہ مجھے پڑھ ہائے۔ ایہہ کی اے؟ وہ مجھے پڑھ پائے۔ اچھا۔ اتنی اس کی تعلیم نہیں۔ واہ، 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 واہ۔ علی فرام UK، کیا کہنے۔ ایہہ وی اچھی گل۔ لو جی، اگے آؤ۔ اگے اک شعر اک بندے نے بھیجیا کہ ایکسٹرا آرڈنری شوٹ جانی بھائی، ایہہ پہلی لائن سی۔ میں نے آپ کو ای میل میں ہنی سنگھ کی ویڈیوز بھیجی تھی، ایہہ دوجی لائن سی۔ آپ نے دیکھی تھی کیا؟ ایہہ کون ایلیا اے؟ ایہہ کون ایلیا ہن؟ بھائی جان، میں نے ابھی نہیں دیکھی، میں دیکھ کے آپ کو بتاؤں گا۔ ہائے، لگ رہا ہے جیسے مالٹے کے ساتھ چورن کا ڈبہ ہو۔ چلو استاد جی، ہن مغرب the time ہو گیا۔ ہاں جی، سچ، سوری یار، اذاناں ہوئیاں، توں پہلے کیوں نہیں یاد کرایا؟ میں نے ہن لو جی ناظرین، اپنا خیال رکھو۔ آیا لے، فیر آیا لے میں۔ فیر آیا۔ ٹینشن نہیں لینی۔ نماز پڑھ کے آئے سی۔ ان شاء اللہ تعالیٰ، ٹھیک اے جی۔ اللہ حافظ۔ کسے ٹائم رات نوں باہر وی چلیے نا، ہن ایتھے ای کری جا رہے نیں لائیو۔ اوکے۔ کسے ریسٹورنٹ تے چلیے، کتے اوتھے ایہناں نوں دکھائیے کجھ حساب کتاب۔ اوکے، اوتھے چلنے آں آپاں جتھے کہیا سی آپاں۔ ہاں، اوتھے سوپ پینے جا کے۔ چلو۔ لو جی ناظرین، ٹھیک اے جی، لو you بہت، اپنا خیال رکھو۔ جیہڑیاں جیہڑیاں فیملیاں دیکھ رہیاں سی، ساڈیاں ماواں، بھیناں، بچے، بچیاں، سارے، ایہہ شو نہیں ہیگا، ایہہ جسٹ تسیں سمجھو کہ ساڈے کوئی نال بیٹھا۔ تہاڈے نال سٹنگ کیتی اے۔ سٹنگ کیتی بس، ٹھیک آ۔ اور ضروری نہیں کہ بھئی ایہدے چ ہزاراں بندے ہون، جنے وی نیں بس اوہ جیہڑے نیں ساڈے دوجے شو ہوندے نیں، بیٹھک لائی۔ اوہ دیکھو تسیں۔ لیکن اگر کسے نوں نہیں لگ رہیا کہ بزی اے کوئی آفس چ کوئی، تے اوہ بے شک دوسرے شو ویکھ لیا کرے، یا ایہہ جدوں اپلوڈ ہو جاندا بعد چ دیکھ لیا کرے۔ ہاں، ایہہ لائیو دا ای تے مزہ۔ ہاں، لیکن ایہہ آ کہ لائیو دا ایہہ آ کہ بھئی چلو۔ اللہ دے حوالے۔ اوکے جی۔